جبریل جی رب جلیل ذرا جہنم دا چکر لا کے آ دیکھ کے آ جہنم دے اندر کیا پیا تھیندے سارے فرشتے دا سردار روح الامین سید الملائکہ حضرت جبریل امین علیہ السلام فرشتے دا سردار جہنم دا وزٹ کرنا ہے جہنم دے اندر آ کے ڈٹھے جہنم دا باز حصہ جہنم دے باز حصے کو کھندا پیا اے جڑی وڈی جہنم ہے جن دی رنگت بھی تبدیل ہے جن دے اندر چیخاں تے پکاراں اتنا جو کئی سال دے مسافت تک نظر جا پیان حضرت جبریل جڑے ویلے واپس آیا حضرت جبریل روندا ہویا ہے جہنم دے کے او روندا ہویا ہے جن دی زندگی دے اندر گناہ دا نا کہنی نافرمانی دا نا کہنی ہر ٹائم اللہ دی فرما برداری کرن والا جبریل جہنم دے کے رو پے تے تیرے میرے گناہ میندا کیا بن سی تے بڑے دھڑلے نال گناہ کیتے ہوئے ہیں حضرت جبریل جہنم دے کے جڑے ویلے واپس آیا اللہ پاک اللہ اللہ اے تا وڈی جہنم ہے کیرے بندے دا دل لگ سی جہنم دی بھا دے اندر ونجن دی خاطر اے تا بڑی اوکھی جہنم ہے بعض حصے کو کھندا پے اللہ نے فرمایا میرا پیغام اے میرا پیارا جبریل جی اللہ کریم فرمایا دنیا دے اندر ونج اے جہنم دا حال حوال دیا میرے پیغمبر کو آمنہ دے لال کو دساوا میں یو جی جہنم بنائی ہے انہاں واسطے جڑے گناہگار ہیں جڑے بے نماز ہیں جڑے رشوت خور ہیں جڑے حلال چھوڑ کے حرام کھاون والے ہیں دنیا دی زندگی ایسا اپنی منمانی تے مرضی کرن والے ہیں انہاں دا کوئی طریقہ بھی ہوئے نہیں جویں تیرا پیغمبر دا طریقہ ہوئے اے میرا جبریل ونج میرے پیغمبر کو حال دیا حضرت جبریل آسمان تو آئے توجہ میری طرف راوے جڑے ویلے امام کائنات بیٹھے ہوئے ہیں اللہ دا پیغمبر بیٹھا ہوئے ہے حضرت جبریل نے آ کے فرمایا سونیا اللہ پاک نے جہنم بنائیے جہنم دے طبقے تے درجے بنائے جہنم دے حصے بھی بنائے اللہ نے میں کو بھیجے تاکہ میں جہنم دا وزٹ کر کے آواں میں ڈٹھے جہنم دے اندر خون تے پیپ دیاں ندیاں پیا وہاں جان لوگاں کو جہنم دی پیپ تے پاتا ویندا پیا لوگاں دے چہرے گل سڑ ویندے پیان اے جڑی وڈی جہنم آئی اللہ دے پیغمبر سن دے بیٹھن جبریل حال بیٹھا دیندے اجا تھوڑی دیر گزریے آمنہ دے لال دے اکھاں وچوں آنسو آ گئے اللہ دا پیغمبر روون لگ گئے جہنم دا حال سن کے او میرا غیرت مند مسلمان اج تائیں جہنم سنیے رومن تپرنے دی گال تے کو ڈر بھی پیدا نہیں ہویا اے او روندا پے جہنم دا حال سن کے جڑا جنت دا بھی سردار ہے عالم ارواح دا بھی سردار ہے عالم دنیا دا بھی سردار ہے اللہ پاک نے تے کو میں کو حکم دیتے گناہ دے قریب نہ گیا کر لیکن گناہ کو حکم ہے میرے پیغمبر دے قریب نہ گیا کر اون دے باوجود بھی اے پیغمبر جہنم دا ذکر سن کے روندا بیٹھے حضرت جبریل آدن سیاں روواں واسطے نہیں آیا میں تا تو کو جہنم دا حال نہیں بنایا نبی دے دل وچ احساس دیکھ سو میرے ذرا احساس تیرے میرے دل وچ حس مک گئی ہے اون دی جاتے منافقت آ گئی ہے تو تے پیو اپنے پتر کو رات دی تاریکی کو فائدہ چاہ کے مار سٹیں دے پتر اپنے ابے کو قتل دے ارادے ودا کریں دے کیوں کیونکہ نہ اون دے دل وچ احساس ہے نہ اون دے دل وچ احساس ہے جدا احساس پیدا تھی سی قتل و غارت دے بازار بند ہوئے سن تیرے میرے معاشرے وچ احساس دی کمی ہے احساس دی مولوی کو امام کو حکمران کو ممبر کو ایم این اے کو ایم پی اے کو ابے کو استاد کو دنیا کائنات دے کہیں انسان کو کہیں بے انسان دا جے تک احساس پیدا نہیں تھیندا اس وقت تک رحمت برکت دا رخ نہیں آ سکدا سمجھ آئیے کوئی نہ میرے پیغمبر دے دل وچ احساس دیکھ نبی سے رو میں بیٹھا حضرت جبریل حال دیں چپ کر گئے اللہ کریم دی طرف آواز آئی ہے جبریل میں تے کو رواون واسطے تے نہیں بھیجا دیکھ تے صحیح میرا سونا روندا بیٹھے تے کو رواون واسطے بھیجا پوچھ میرے پیغمبر کو کیوں بیٹھا روندا ہے او شالا کڑائی نہ روے میرا پیغمبر جے تو رو پیو تو روجے کو چپ کون دی ویسی تے کو تا میں بھیجا بھی واسطے تاکہ رومن والے واسطے تسلی بن کے آ
تے رومن والے کو چپ دیوا میرا پیغمبر تو رو پیو تو ول کیا تھی سی بس کر میرا پیغمبر تیرے چہرے دے اوتے جڑے ویلے آنسو دے قطرے اندے پے ہوون ایویں پتہ لگ دے جویں موتی بھجدے ودے ہوون نہ رو میرا پیغمبر نہ رو حضرت جبریل آدے سونیا روواں من واسطے نہیں آیا خیر کیوں پہ روندے ہو حضرت جبریل امین جڑے ویلے سوال کیتا اللہ دے پیغمبر فرمائے جبریل اے جڑی وڈی جہنم ہے اے جڑی وڈی جہنم ہے اللہ اللہ میں جہنم دا ذکر سن کے روندا بیٹھا کیا بنسی بندے دا جہنم وچ اللہ دی طرفوں آواز آئی ہے جبریل جی رب جلیل میرے پیغمبر کو آ کر روندا کاہے کو آئی تیرے واسطے میں جہنم نہیں بنائی تو کیوں پیا روندی میں تیرے واسطے جہنم نہیں بنائی میں تو انہاں لوکاں واسطے بنائی ہے جڑے دنیا دے اندر حرام کھا کھا کے دمبے پہ بندن میں تو انہاں واسطے بنائی ہے جڑے حلال چھوڑ کے حرام پہ کھندن میں تو انہاں واسطے جہنم بنائی ہے جڑے سودی کاروبار کو اللہ دا فضل دا نام دیندن میں تو انہاں واسطے جہنم بنائی ہے جنہاں کو اپنی بڈھڑی اما دی عزت دا پتہ کہیں نہیں انہاں کے پوچھ جنہاں دی اماں مر ونجن اما زندہ ہے اما کو آدھے اما کتی ہے جلدی ناشتہ تیار کر دے اللہ دی طرفوں آواز آندی ہے جے اما ناراض ہو گئی تو تیرے حج بیت اللہ دا عمل بھی بیکار کر دے ساں اج اما دا احساس نہیں ابے بڈھڑے دا احساس نہیں ہمسائے دا احساس نہیں ذرا غور تک کر اے میرا پیغمبر میں تیری جہنم دے اندر انہاں لوگاں کو بھیجے ساں جڑے نمازاں دا رخ نہیں کریں دے جنہاں قرآن کو کدی نہیں چاہ ڈٹھا توجہ میرے پیغمبر دے دل وچ تیرا بیڑا کتنا احساس ہے اج تک تائیں پیغمبر دا احساس نہیں کیتا جڑے ویلے پیغمبر تیرا احساس دل وچ بیٹھا پیدا کریں دے اللہ دے نبی روندے ویندن روندے ویندن روندے ویندن حضرت جبریل اللہ دے چپ کرو سیاں تساں نہ روو تواڈے واسطے جہنم نہیں بنی اللہ فرمائے دے میرا جبریل میرے پیغمبر کو پوچھ چاہندا کیا ہے تیرے دل دی تمنا کیا ہے حالانکہ اللہ دل دے راز جاندا ہے اللہ اقوامن چاہدا جبریل دی زبان کے تاکہ دنیا کو پتہ لگے پیغمبر دے دل وچ کتنا احساس تے امت دا غم ہے نبی کریم علیہ السلام فرمانے جبریل اللہ کو آگ جے میں چپ کراں میں کو چپ کراونی ہے تاں پہلے اے میرے نال وعدہ کرے میری امت جہنم وچ ونجے میں جنت دے اعلی مقام تے ہوں میں محمد دا دل برداشت نہیں کراں تائیں کیتے احساس پیغمبر دا غور میری طرف کری ذرا کیا ضرورت ہے رومن دی آپ تے جنتی ہیں جنت دے سردار ہیں جی تیرا میرا ذہن ہے مہور مرے ہر کوئی اپنا سر کھاوے کہ نہیں احساس نہیں بھی کیتا نا احساس کر رہے ہیں تو تک مسجد آج آباد نظر آیا احساس کر رہے ہیں تو تک آج قرآن پٹے نہ یہ پکے فصلیں تے بارشاں جو اللہ بھیجیں دے اللہ کو تیرے نال کیوں کھا وڑے یہ قرآن دیاں سارا دیں الماری چ رکھیا ہوئے بد دعاواں تے کو کھا لگیا جب کو خلاف سے وڈے پوائیں نہیں چاہ نہیں بھی ڈٹھا ظالما اسلام قرآن رو رو آہیں بھریندا در در تے ویندا تے گل کوئی نہ لیندا نوجوان ہے تو دی جوانی تے غور کر رات کو ہک تھی گئے موبائل سینے نہ لا کے آخر نیندر آ گئی ہے ابے کو کدی احساس نہیں تھیا میرا پتر جہنم دے راہ ہوے نہ پے احساس تیلا میرا کیتے تو آمنہ دے لال نے کیتے اور حق ادا کیتے اللہ سے میں جنت ہے تو میری امت جہنم ہے اللہ نے فرمایا میرا نبی تیری امت ساری نہ ویسی او ویسی جرا گناہگار ہو سی تے کو کیا اعتراض ہے تیرا اگر بے نماز امتی جہنم وچ ونجے تیری سنت دا قاتل اگر جہنم وچ ونجے اللہ دے نبی روکیا دن مالکا ہے تا میرا امتی تائیں تو کرائی نہیں سوچا یہ تو میرا پیغمبر تائیں سوچے کرائی میری بات ان دے دل تے اثر کرے سی جرا میرا احساس کرے سی میرے دیکھی ذرا یہ تو میرا امتی یا تا کلمہ نہ پڑھیا کلمہ پڑھ کے جہنم دی بھائچ ونجے میں جنت چ موجاں پیا مارا میرا دل برداشت نہیں کریندا یا تا بچپن چ میرا دل کھول کے جنت دے پانی نال دھواویں نا جے دھوائی تا سارے کرم تے شفقت تے رحم دے سمندر میرے دل وچ پیدا چا کیتے نہیں ہن تا میں کو ہر کہیں دا احساس تھیندے کہ کو کنڈا لگے میرا اللہ اکبر دل کو تکلیف تھیندی ہے اے اللہ پاک جے چاہندے میں چپ کر ونجاں میں اپنے آنسو بند کر دیواں ول میری ہکا دلی تمنا ہے میرے دل دی اردا سے میری درخواست ہے میری گزارش ہے میرا اللہ پاکا جی جی فرمایا رب امتی
رب امتی او لوکو پیغمبر دے دل وچ کتنا احساس ہے اللہ دے نبی رو کے آدن اللہ پاک میری امت دا خیال کر میری امت دا خیال کر اللہ فرمے دے تیری امت شرابی ہے نا وقت بھی کوئی گال نہیں میری امت دا احساس کر اللہ پاک فرمے دے تیری امت نے روزانہ اپنے چہرے تے تیری داڑھی والی سنت کو قتل کر کے گند وچ پاتا ہویا ہوندے اللہ دے نبی فرمے دے کوئی نہ وقت بھی تا میرا امتی ہے رب امتی اللہ دے میرا پیغمبر آ کیری امت دیاں درخواستاں پیا کرے نہیں جیری امت وچ ہر ادا ہوئے جیری تیری نہیں انہوں نے اپنی مرضی دے سیدے کیتے ہوئے نا اللہ پاک میں تو تک چپ نہ کرے سوں رب امتی جے تک میری امت دے بارے راضی نہ کرے سیں اللہ پاک نے فرمایا میرا پیغمبر چپ کر انا سنرضیک فی امتک یا رسول اللہ میں کو میرے جلال دی قسم ہے چپ چا کر میرا پیغمبر میں تیری امت دے بارے ضرور راضی کرے ساں ہائے ہائے ایو احساس تیرے دل دی دنیا چ نہیں نظر آندا